اسیں واہگہ بارڈر ہو گیا۔ اوتھے کہے اگے بساں کھلوتیاں اوہناں دیاں۔ اچھا، بس راہیں گئے سو؟ ہاں، بس راہیں۔ اچھا۔ اوہدے وچ بیٹھے آں تے گئے آں۔ اسیں تے پہلے راہواں دا پتہ سی۔ اسیں گئے تھرو امبرسر۔ ہاں، ہاں۔ امبرسر جیہڑا پرانا راہ سی نا ساڈا، ہاں، ہاں۔ اوہ سی سدھا جاندا اجنالہ تحصیل۔ آہ جیہڑی تحصیل اجنالہ۔ بابے نانک دے ڈیرے نوں آؤندی اے۔ سامنے، ہاں جی، ہاں جی۔ سانوں تے اوہدا ہی پتہ سی، اودھر تے اجنالہ بہہ گئے بس چ۔ اوتھے نا پہلاں تے ایتھے واہگہ لنگھدے آں نا، اسیں بیٹھے آں تے اسیں ایدھر دے گجے، ہاں، ہاں۔ آہ دوہاں بندیاں سگرٹاں لا لئیاں۔ اچھا۔ تے ڈرائیور آہندا، "سگرٹ نہ پیو۔" ہاں۔ باہر۔ "سگرٹ نہ پیو، سگرٹ پینی باہر نکل کے پیو۔" اوہ سکھ سی۔ ہاں، ہاں۔ اسیں باہر نکل گئے۔ اسیں نہیں مڑ کے لائی۔ اگوں امبرسروں جو بیٹھے نا، فیر سہی ڈرائیور دے نال ہی بہہ گئے۔ اچھا، فیر لا لئی سگرٹ؟ نہ۔ ہاں، فیر نہیں لائی۔ فیر اساں تیل لائی، اسیں ایہہ ڈردے، اسیں مذہبی نہیں ہے۔ آپ نہیں پیندے بھی۔ تے اسیں اوہ ضرور، ہاں، کتھوں آئے ہو؟ اچھا۔ جوانو، ہاں، اوہ ایہہ تے مینوں پتہ لگدا پاکستان دے ہو، کیہڑے ضلعے چوں؟ امبرسر چوں، شیخوپورے چوں۔ کوئی سوغات آندی جے؟ اساں آکھیا کوئی نہیں۔ آہندا کوئی سگرٹ سگرٹ؟ اچھا۔ میں کہیا سگرٹ تے ہیگے نیں۔ ہاں۔ آہندا لاؤ فیر میں دیو۔ میں کہیا پچھلے تے سانوں پینے نیں۔ اچھا، اوہ ڈرائیور خود کہندا؟ ہاں۔ ہاں، سکھ سی، ہیں؟ اوہنے، ہاں، اوہنے گاہل کڈھی اوہنوں۔ ہاں۔ اوہنے آکھیا بڑا کنجر آ۔ ہاں۔ میں پین کے لاؤ، تسیں وی پیو تے مینوں وی دیو۔ پروہنے ہوئے وی نہ ڈھکدا۔ ہاں۔ ہاں۔ اوہ فیر اگے جا کے اجنالے چ اک بس گئی۔ اچھا۔ اترے۔ سامان ساڈے کول واہوا سی، اوہ لاہ لوہ کے رکھ لیا۔ فیر اساں آکھیا بھئی بھنڈیاں نوں بس کیہڑی جاندی آ تے سڑک پکی جاندی آ ہن۔ اچھا۔ اوہناں کہیا اوہ جیہڑی بس کھلوتی آ، اوہ بھنڈیاں دی لگی آ۔ ہاں، ہاں۔ اسیں اوتھے گئے، سامان لیا کے۔ اوہناں آکھیا بھئی تسیں اجے کوئی ادھا گھنٹہ کھلو جانا۔ اساں آکھیا اسیں کجھ کھا پی لئیے۔ تھلے اترنے آں۔ ہاں۔ اچھا۔ اسیں آکھیا اوہ کوئی چاہ ددھ لیا، برفی لئی، اسیں جناب اوتھوں پی پو کے بس چ بہہ گئے، بس وی بھر گئی۔ اک بندہ پچھدا، کیہدے ول جانا جے؟ کیہڑے پنڈ جانا؟ اساں آکھیا بھنڈی۔ اوہنے پچھان لیا وی ایہہ پاکستانی آئے۔ ہاں، اوہناں پتہ، ہاں۔ اوہ وی پولیس دا بندہ سی۔ اچھا، اچھا۔ قوم دا نائی سی، اوہنوں سارا پتہ لگ گیا، اوہنے آپ ہی دس دتا۔ اچھا، اچھا۔ آہندا اے، میں تاں میں گھر چھڈ کے جانا۔ میں تاں اوہ جے کوئی اسیں ایدھروں گئے آں، اوہ جیہڑے جنہاں دے گھر آ جانا سی، مہندر ہوناں دے، ہاں جی، ہاں جی۔ اوہ اودھر دی بس چوں اترے۔ اچھا۔ ٹکرا اوتھے ہی ہو گیا۔ اوہ اگوں بس آ رہی سی، تسیں ایدھر نوں جا رہے۔ ہاں، تے اگے تے اوسے چ اترنا سی۔ آہو۔ اوہ جیہڑا اے نائی، اوہ سارا اوہ آوازاں مارے، او مہندر سیاں، او فلانا سیاں۔ اوہ بوٹے دا کوئی لگدا ہوئے گا؟ پت سن بوٹا۔ اچھا، بوٹے سنگھ دے پت سن۔ ہاں۔ اچھا، اچھا۔ اوہناں آکھیا، مہندر سیاں، او چرن سیاں، آہ تہاڈے پروہنے آئے نیں۔ ہاں۔ اوہ پراں کھلوتے ہن۔ اوہ ویکھن ہکڑے پکڑے ہون ترہن۔ ہاں، وی ایہہ بندے کتھوں آ گئے ساڈے؟ ہاں، ہاں۔ ایہہ کتھوں؟ اوہ اگلی پونگ سی نا، اوہناں نوں تاں نہیں۔ ہاں، اوہناں نے، اوہ وی میرے ہان ہی سن۔ اچھا، اچھا۔ مینوں وی نہیں اوہناں دی پچھان تے اوہناں نوں میری تہاڈی کتھوں ہونی سی؟ اچھا۔ اوہ جناب پچھیا، ہاں، پروہنے ہکڑے پکڑے۔ اساں آکھیا ہکڑے پکڑے، اوہ پاکستانوں آئے آں، دھیان مارو کہ تہاڈا بندہ ہے پاکستان۔ آہندا بھاؤ، آہندا دین محمد ساڈے، تے چنن دین، اوہ ساڈے بھرا میرے اودھر گئے نیں۔ تے ہاں آکھیا سی اوہناں چوں ہی آں۔ اوہ جپھا مارے اوہناں۔ اوہ فیر لے گئے گھر۔ گھر گئے، بابا بوٹا سنگھ سی حویلی۔ اچھا۔ پہلے جاندے حویلی آؤندی، حویلی جا کے۔ پہلے حویلی سی مال دی۔ اچھا۔ ہاں، اوتھے گئے تے اوہنے آکھیا، بابا پروہنے آئے نیں۔ اچھا۔ اوہ وی جیہڑے ہن نا بوٹا دے منڈے، اوہدی بھین ودیا مر گئی سی، اوہدی مکان توں آئے ہن۔ اچھا، اچھا۔ اوہنے سوچیا بوٹا سنگھ نے وی ایہہ جیہڑے پروہنے آئے نیں، افسوس کرن کو آئے۔ افسوس۔ ہاں۔ اوہ مینوں وی جپھا مار، اوہنوں وی مار، رووے بڑا۔ ہاں، ہاں۔ ماڑا موٹا بس کے ہٹ گیا۔ تے اوہ منڈیاں دے، بھاؤ بندے سیانے ای۔ ہاں۔ ایہہ نہیں میری سیان چ نہیں۔ ایہہ اک فلانا بندہ پاکستان گیا، آہ اوہدا دوہتا تے آہ اوہدی دھی، آہ اوہدا رشتے دار اے۔ ہاں۔ بابے نوں فیر ہوش آئی، ہیں؟ بابا تے فیر لے لیٹنیاں۔ تہاڈی میں۔ خوشی نال رون لگ پیا۔ ہیں؟ خوشی نال لیٹنی۔ خوشی نال وی تے غمی وی، دکھ وی بڑا، ہاں، ہاں، وی دوویں چیزاں رل گئیاں۔ اودھروں دھی مری، ہیں؟ ہاں۔ ہاں۔ اوہ فیر اوتھے بیٹھے، فیر سانوں لگا گھر۔ گھر بیٹھے ہوئے، چاہت نال سارے، فیر اسیں مہینہ پورا رہے آں۔ سارے رشتے داراں دے گئے نیں، اوہ وی آئے نیں ساڈے کول پنڈ ملن۔ اچھا۔ ہاں، بڑے ملے۔ اوہ تے بابا جی رات نوں میلہ لگا رہندا ہونا۔ میں آکھیا، پنڈ دے سکھ آن کے میں ایہناں نوں مامی آہندا ہوندا نا۔ ہاں۔ اوہ ساڈے کیونکہ مامے جیہے بنے سن۔ ہاں، ہاں۔ تے میں آکھیا چلنا امبرسر۔ ہاں۔ تے میں آکھیا دوجے تیجے دن آؤنا امبرسروں۔ ہاں۔ تے اوہناں آکھنا، اللہ تا جدن جیہڑا کدی ساڈے گھر نہیں نا آیا، ہاں، ہاں۔ جدن دا توں آیا نا، اوہ وی ساڈے گھر ساڈے آ گیا، ہیں؟ تے جدوں توں چلا جانا تے آ کے پچھدے، پروہنا کتھے گیا؟ تے اسیں آہنے گوانڈی، اوہ ایتھے رہندا، ہاں، ملنا سی اوہنوں۔ ہاں، ہاں۔ بڑے اس طرح کر کے بڑے بابا، تہاڈے تے فیر اوہ آلے دوالے جیہڑے پنڈ والے ہور سن اوتھے، ہاں۔ اوہ وی کردے ہون روٹی میرے ولوں کھائی اے رات۔ میں تینوں دساں کہ کئیاں نے پکائی روٹی۔ اچھا۔ اک میں اوتھے نہا کے نا، ہاں، ہاں۔ جیہڑی گل جھوٹھ آوے، مننا چاہیدا جھوٹھ۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ میں نہا کے تے سردی سی اودوں۔ اچھا۔ نہا کے میں سیے بہہ گیا۔ اچھا۔ تے میں کڈھ کے نا بوہے کھیڈ، ہاں، ہاں۔ تے ڈبی نال لا لئی تے لا میرے سہائی سی، اوہ حقہ پین ڈیا۔ اچھا۔ مینوں آہندا، توں سگرٹ وی پین لگا تاں حقہ پیندا۔ میں کہیا، میں نہیں پینا۔ آہندا، کیوں، کی گل؟ میں کہیا، نہ، میرا نہیں دل مندا تیرے نال حقہ پین۔ اچھا۔ اوہ آہندا، اوہ پڑھیا لکھیا سی۔ اچھا۔ آہندا، جدھر توں کھانا اودھر نہیں تیری بندی، ساڈے ول بندی، اسیں اہل کتاب آں۔ میں آکھیا، بھاویں توں سچا ہی ایں، پر میرا نہیں دل مندا۔ تے فیر بڑے لوک آؤندے ہن اوتھے ملن لگے پنڈاں چوں۔ آپ وی جیہڑے میں امبرسر مینوں کم کوئی، بڑے دن امبرسر رہنا پے جاندا سی، اچھا۔ تحصیلے جاندا ہوندا۔ اچھا، اچھا۔ میں آؤنا تے آکھنا، فلانے پنڈ دا بندہ، دو دن آؤندے رہے نیں۔ بابا، نال دے پنڈاں وچوں آؤندے ہن؟ ہاں۔ دوروں دوروں۔ ہاں۔ پتہ لگا پاکستانی آیا، ہاں۔ ملن آنا۔ ہاں، اچھا۔ چلو، میں توں آیا، ماں میری آہندی آ، فلانا آیا سی، آہندا سی، اوہ دوہتا ساڈا نہیں ملیا، دوہتا ساڈا نہیں ملیا۔ اچھا۔ تے اوہنوں ملیا۔ میں فیر گیا اوہنوں ملن۔ ہاں، ہاں۔ اوہنے فیر روٹی پکی ساڈی، ہاں، کھادی۔ ہاں۔ بابا سیوا سووا کردے، بڑی سیوا۔ اوہ اودوں نوں سون ایہہ پیار محبت جنا ہن کردے نیں۔ اچھا جی۔ اوہ آئے وی ساڈے نال پیار محبت نال، تے جاؤ گے تاں وی پیار محبت نال۔ ساڈے سو مسلمان گھٹ کردے نیں پیار، اوہ بڑا کردے نیں۔ نہیں بابا، اسیں کیوں گھٹ کرنے؟ سکھاں نوں ساڈے بچے نکے نکے نیں، اوہ بہندے نیں پگاں تے، اوہ کہندے سردار جی دا چاہ پیو، سردار جی بھاویں۔ آہو، کردے تے ہن۔ ہاں، ہاں۔ اوہ وی بڑا کردے نیں چاہ۔ ساڈے بڑے کر۔ تے فیر پورا مہینہ رہے تسیں؟ پورا مہینہ۔ ہاں۔ مہینے فیر نا، ہاں، ہاں۔ اک دن گھٹ سی۔ اچھا۔ تے ہاں، آکھیا اسیں 25 تریک چ آئے آں تے 25 نوں جانا۔ اوتھے حاضری لاؤنی پیندی جا کے تھانے۔ تھانے اطلاع دینی پیندی۔ ہاں۔ تے ایس تریک تے آ فلانے کول بندہ آ گیا تے ایس تے واپس۔ ایس دی واپسی۔ اوہ فیر اساں جانا سی اتوار نا، سوموار نوں آؤنا سی۔ تے اوہ آکھن لگے بئی نہیں، تسیں اتوار ہی جاؤ۔ اچھا۔ اوہدے چ ملازم سن نا بندے۔ اچھا، اچھا۔ اوتھے اک بڈھا سی بندہ، اوہنے بڑی میری خدمت کیتی۔ اوہ محکمہ مال چ سی۔ سکھ سی؟ ہاں۔ اچھا۔ اوہنے میرا کم بڑا کیتا۔ ہاں۔ اوہ ہے وی لتاں توں آری ریٹائر ہویا سی۔ اور مینوں تحصیل چ کم سی۔ اچھا، اچھا، اوتھے تہاڈی مدد کردے رہے نال؟ بڑی، روزانہ میں آکھنا، بابا جی، ایہناں دئیے پیسے تے کم کرائیے روز، تسیں وی۔ تہانوں نال گھساڑنا، گھسیٹنا۔ ہاں۔ آپ۔ ہاں۔ آکھنا، نا پت، ہاں۔ توں ساڈے کول روز آؤنا۔ ساڈا پروہنا ہے، ہاں۔ ہاں۔ ایہناں نوں کتیاں نوں پیسہ اک نہیں دینا۔ ہاں۔ توں ساڈے کول نت آؤنا۔ اوہنے کم کرا لیا۔ اوہنے 100، 110 سال۔ بابا بھنڈیاں دا سی بابا اوہ وی؟ نہیں، اوہ امرتسر دا سی۔ اچھا، صرف اوہنے ایہہ کیتا کہ دوسرے ملک چ آیا ساڈا مہمان ہے، ہاں۔ مسلمان ہے۔ نالے اوہ جیہڑے، ہاں، کڑم سن نا بوٹا سنگھ، ہاں۔ اوہناں دا بھرا سی۔ اچھا، اوہناں دا بھرا سی۔ اچھا، اچھا۔ اس طرح کر کے بڑے۔ بابا، فیر تسیں جدوں ایدھر آ گئے سو، ہاں۔ بعد فیر رابطہ روبطہ رہیا، ہن تک رابطہ ہیگا اوہناں نال، خاندان؟ بڑا رابطہ جی۔ فوناں تے؟ اجے پرسوں فون کیتا سی۔ ہاں۔ تے منڈیاں نال گل کردے، گھر کڑیاں کری ساریاں نال؟ ساریاں نال ہی۔ اوہ توں بعد نہیں لگا چکر دوبارہ؟ نہ، میں بڑی کوشش کیتی آ۔ دل کردا جان نوں فیر؟ بڑا دل کردا، آکھیا، میں کہنا بھاویں اٹھ پہر کھلواں، بھاویں ایتھے کوئی پیلی ویچ کے نہ جاواں، اٹھاں پہراں دی ویزا بنوانا۔